نفسا نفسی دا عالم ہوئے گا، لوگ اپنے پسینے دے اندر تیر دے ہون گے، سارے اکٹھے ہو کے آدم دے بوئے تے چلے جان گے اور آکھن گے آدم جی اللہ تعالیٰ نے تو سارے دا ابا بنا کے کائنات تے بھیجیا سی، آدم جی آج ساڈی رب دی بارگاہ سفارش کر دیو۔ آدم آکھن گے آج میرے بوئے تے نہ آؤ، اذهبوا الی غیری، آج کسے اور دے بوئے تے چلے جاؤ۔ نو دی واری آئے گی، سارے اکٹھے ہو کے جان گے، آکھن گے نو جی اللہ تعالیٰ نے تواڈے سر تے نبوت دا تاج پہنا کے زمین تے بھیجیا سی، اے نو جی اج ساڈے سفارشی بن جاؤ، اللہ دی بارگاہ ساڈے نال چلو۔ احباب ذی وقار نو بھی آکھن گے اج میرے بوئے تے نہ آؤ، اذهبوا الی غیری، اج کسے اور دے بوئے تے چلے جاؤ۔ گل مکدی مقامہ سارے نبی آکھن گے اذهبوا الی غیری۔ جدو عیسیٰ دی واری آئے گی، عیسیٰ اے نہیں آکھن گے اذهبوا الی غیری، عیسیٰ آکھن گے اذهبوا الی محمد۔ سارے اکٹھ ہو کے آج محمد دے بوئے تے چلے جاؤ، آج ختم نبوت دے تاجدار دے بوئے تے چلے جاؤ، آج عرشہ دے راہی دے بوئے تے چلے جاؤ۔ ساری امتاں اکٹھیاں ہون گیاں، محمد عربی دے بوئے تے جان گیاں اور جا کے عرض کرن گیاں اے محمد جی آج ساڈی رب دی بارگاہ سفارش کرو، آج ساڈے سفارشی بن جاؤ۔ میرے مصطفیٰ کریم صلی اللہ علیہ وسلم چلن گے رب تعالیٰ دی بارگاہ دے اندر، اپنی جبین نیاز نو رب تعالیٰ دی بارگاہ دے اندر جھکان دے گے۔ میرے مصطفیٰ تسر سجدے دے اندر ہوئے گا، احباب ذی وقار اللہ تعالیٰ دی ایسی حمد بیان کرن گے، قیامت تک کسے ایسی حمد بیان نہیں کیتی ہوئے گی۔ احباب میرے مصطفیٰ نو روندے ہوئے کہ رب فرمائے گا ارفع راسک یا محمد، اے محمد اپنا سر انور اٹھاؤ، واشفع تشفع، اے محبوب آج جدے جدے والے اشارہ کر دے جاؤ گے اسی بختے جاؤ گے، آج جدے جدے والے اشارہ کر دے جاؤ گے اسی بخشتے جاؤ